سماج اسیدہ سوسائٹی اسیدہ کرائم پونمکی ہورکفمسی سیگی مروئیبہ ہورکفمسیگی منوندگی پردہ تودبا نپانسو نپینسو پردہ تودبا اسے ہورکفم امنی ادنا کرائم کنٹرول توگے ہے نکھن بتارگدی ایگی اچھا نپا مکھئی ایگی اچھا نپی مکھئی تا پردہ متو کرم نہ توگنی پردہ تورگا لرک متو کرم نہ تونگنی ہائیوسی گارجیان نہ سکھنگن بدرکار نہیں ادوگا ایک اسکول کے اتھارٹی نہ سکھنگن بدرکار نہیں پرنسپل سکھنگن بدرکار نہیں سیگی سی پردہ کی سسٹم سے اما فوبل لیتنا توننگ ممونگ تورنی تمہنی ممونگ تمہلنے ہے بتارگدی ادوگی انگلش تو تمبا بالکل حرام پنہ چونگنہن با نپا نپی پنہ اسٹیج تا تو تو ہیتبا پنہ مکلوی طور سیدگی اسکول دگی چاہیے ممدہ تھوئی با کرائم سی گارجیان مکھینا مما مپانا ای چاگی دمتنے نا کھل لگا دی لوچی لوانی اسکول کی اتھارٹی مکھینا دی لوچی لوانی تو ہی کنسون کرائم دیا تو کی مطلب یامنا تھوئی با سی کرائم پنہ مکسی یا ہورکم سی کرائم دی نوئی مکمدہ نپا نسو دی نپی نسو پرداگی اللہ نپی دی با ڈائریکشن نسی مدوی نا چکتا بنا مرم موارگا سی کرائم سی سی تھوپنے ادونا اللہ تبارک و تعالی نا ہائی دیبا پردہ اسی مومن نپا امسن نپی انی مکی متھکتا فرض ہوئینا تھمبنی ادوبو نسی ایکھوئی کی اسکول مکھئی دا توریبا اسی دی ہائی دیبا پردہ اسی کی مپان لا لگنے با لرک تمہیری با میان سی نپا مرکتا فمن با نپی مرکتا فمن با نپا نپی آہی بسی مومن سنگی متھکتا مومن نپا سنگی متھکتا مومن دی نپی سنگی متھکتا پردہ توبہ واجب دی فرض دی توبہ بسو آیات دی نپا سنگی متان دنا سورہ نور کی آیات نمبر 2 بابت سوزا اللہ تعالیٰ نے ہے قل للمؤمنین یغضوا ابصارهم ویحفظوا فروجهم اللہ تعالیٰ نے اے محمد عربی صلی اللہ علیہ وسلم نحن مومن نپا مکھئی دا آیو مکھوئی نا لمبی دے چٹ پا متم دا مکھوئی دی ممی تو مکھا دا یہ دھرگا چلو ممی کی پردہ تو ادوگا ویحفظوا فروجهم مکھوئی دی مسانا دی مساگی شرمگاہ کی حفاظت تو گدبنی عطیفم کی حفاظت تو گدبنی سینہ جگدبنی ہے وقم سے سی ڈائریکشن سی مک چپ ماننا مکھا تابا آیاتا آیات نمبر 53 سو بدا اللہ تعالیٰ نے نپی مکھئی دے سہائے لگا قل للمؤمنات یغضضن ابصارهن ویحفظن فروجهن اے محمد عربی صلی اللہ علیہ وسلم نحام نا امت کی نپی مکھئی دا آئیو مکھوئی کی ممی تو لمبی دا چت متم دا آگے پیچھے ینگ دا دی مکھا دا ینگ دھرگا نون دھرگا چت لوان ہائی دے ویحفظن فروجهم امسن ہائی دے نپی سنگا دوسو مکھوئی نا مسانا مساگی اتھیفنگی حفاظت تو زگدبنی سینہ زگدبنی ہائی دے حکم سی پیری